ابراہیم بن ادم سرکار اللہ رب العزت نے بادشاہی عطا فرمائی بڑے حکمران آپ رتلے نوکر چاکر غلام لوڈیا کم کریں آپ بادشاہن ایک نیوار آپ بادشاہی دے اندر ستے پہن اپنے محل دے اندر ستے پہن ایک جوان راتا بادشاہی محل ہوتے چار دے آواز نال بتا آواز آ دیں دے جس نے بادشاہ دی اگ کھلی حضرت ابراہیم بن ادم دے آپ نے پوچھا جوانا کیا ودا تلاش کرے نے آقا لگا میں اٹھ ودا گلے آقا لگا میں اٹھ ودا گلے نا حضرت ابراہیم بن ادم نے فرمایا کملے آج چھتاں دے بلا اٹھ لگ دے چھت دے آرہ تو اٹھ گلے نے وہ کہیں راڑے جوان گول کہیں جنگل جوان گول کہیں زمین جوان گول چھت دے اٹھ کیا کرنا ہے آپ نے فرمایا اے ابراہیم اگر اٹھ چھت دے نہیں ملتا وہ رب بستر محل دے بھی نہیں ملتا اگر رب کو گوڑا لینا والوں انہی جدو جہد کر انہی کوشش کرو کو لب جس ٹائم حضرت ابراہیم بن ادم نے گال سنی آپ دی اکھیں جو نیر بہ پہ آپ اٹھے کر اٹھے سارے تاج محل ساری بادشاہی چھوڑی تو نے گدڑی چارے تصویر مسلح چارے دریا دے کنارے میں ڈیرا لا دیتا دریا دے کنارے دے من بیٹھے اللہ دا ولی جس ٹائم وقت گزرتا گیا ایک وزیر دا گزر دیا تو گر وزیرہ نے روکا بادشاہ کیونکہ وزیرہ دیوال پچھو مڈی بک دی ہوتی ہے نا بادشاہ چلا ونجال وزیری نال والختم انہا دیوال خاتا ختم تھی میں دے نمی حکومت نمی بادشاہ دیوال نمی وزارات نمی والکھامن پیمان دا کم حساب شروع ہوتا ہے جس ٹائم وزیر لنگا دیتا آقا لنگا بادشاہ ایک تاج بادشاہ چھوڑ دے ہوں وہ چٹائی ہوتے بیٹھے ہیں بادشاہ چھوڑ دے اتنے کہ جنگل میں آیا بیٹھے ہیں کیا مل ہے تکو آپ نے فرمایا اے میرا وزیر تو آدھے کیا مل ہے اے پوچھ کیا کچھ نہیں ملا کیا مل ہے آپ جڑے سوئی چاہی بیٹھے نا سوئی کو دریا دے وچ سٹ دیتے ہیں جس ٹائم دریا دے وچ سوئی جو سٹی نا آپ نے حکم فرمائے مچھیاں کو دریا دیا کو کہ میری سوئی واپس لے دیو فرمایا کہ ایک مچھی اپنی منہ دے وچ سونے دی سوئی چاہ دے آ گئی بھئی چاندی دی چاہ دے آ گئی بھئی لوہے دی چاہ دے آ گئی آپ نے فرمایا اے میری نہیں جڑی میری ہی اوہا میری واپس کرو فرمایا کہ اے میرا وزیر اس ٹائم میں بادشاہ کی دے دنیا دے وچ رہ دے انسانہ دے حکمرانی کی دیم ہوں دے میری ہر جا دے بادشاہی چل دی ہے جس نے اس رب نہ لولا